سورة الانفطار. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت، وإذا الكواكب انتثرت، وإذا البحار فجرت، وإذا القبور بعثرت، علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين، وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم، وإن الفجار لفي جحيم، يصلونها يوم الدين، وما هم عنها بغائبين، وما أدراك ما يوم الدين، ثم ما أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا، والأمر يومئذ لله. سورة انفطار. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. جد آسمان چر جائے گا تے جد تارے چڑ پین گے تے جد سمندر پار دتے جان گے تے جد قبراں دی مٹی ہیٹھ تے کیتی جائے گی تد جان لے گا ہر اک جی جو کچھ اگے کلیا تے پیچھے چھڈیا. اے آدمی کن دھوکھا دتا تینوں تیرے رب دے معاملے وچ جو بڑا کرم کرن والا ہے. جن پیدا کیتا تینوں پھر تینوں ٹھیک بنایا پھر تینوں برابر کیتا، ٹھیک کیتے بدن دے جوڑ تے برابر کیتا خو خصلت وچ، جڑی شکل وچ چاہیا جوڑیا تینوں. انج نہیں سگو تسی چٹھلاندے ہو کیتا پاڑ نو، تے تساں اُتے ضرور راکھے نے سردار لکھن والے، جاندے نے جو کردے ہو. نیک لوگ ضرور نعمتاں وچ نے تے ٹھیک لوگ ضرور دوزخ وچ جان گے پہن گے اس وچ دن کیتا پان دے، تے نہیں وہ اس تو لک جان والے. تے کن دسیا تینوں کی اے دن کیتا پان دا، پھر کن دسیا تینوں کی اے دن کیتا پان دا، جس دن مالک نہیں کوئی جی کسے جی دا اک ذرا دے، تے ساری گل اس دن اللہ دے ہاتھ ہے.